بسم اللہ الرحمن الرحیم۔ میں خطاب کے لیے دعوت دینے لگا ہوں بہت ہی پیاری آواز کے مالک، خطیب دل پذیر، خطیب صحابہ، خطیب اہل بیت، وکیل صحابہ، وکیل اہل بیت، حضرت مولانا تاج محمود ریحان صاحب تشریف لائیں اور ہمارے دلوں کو معمور فرمائیں۔ حضرت مولانا تاج محمود ریحان صاحب۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين، صدق الله العظيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، رب زدني علما، رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين۔ درود شریف پڑھ لیں سب احباب۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك صل على محمد وعلى آل محمد صليت على إبراهيم حميد مجيد، اللهم بارك على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام، قابل قدر بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، برادر مکرم، نقابت دی دنیا چمکدا ہویا ستارہ حضرت مولانا راشد عثمانی صاحب، اللہ پاک انہاں دی زندگی، علم و عمل، رزق برکت عطا فرمائے۔ انہاں دی دعوت دین دی نسبت نال تواڈی خدمت وچ حاضری اور تواڈی زیارت دا موقع ملے۔
خطیب شہر حضرت مولانا محمد عبداللہ رشیدی صاحب، برادرم حافظ افتخار فخر صاحب اور دیگر احباب السید جلوہ افروز نے اج دی اس محفل دا انعقاد نمبردار صاحب محمد حنیف صاحب انہاں دے ایصال ثواب لئی اس محفل دا انعقاد اور اہتمام کیتا گیا ہے۔ مولانا راشد صاحب فرما رہے سن کہ انہاں نو مسجد نال بڑا لگاؤ سی کہ 7 گھنٹے وہ مسجد وچ گزار دے سن۔ جی میں مچھلی پانی تو بغیر زندہ نہیں رہ سکتی، اندھا دل ہی پانی چ لگتا ہے۔ ایمان والا بھی مسجد تو دور نہیں رہ سکتا، او دا بھی دل مسجد چ لگتا ہے۔ سبحان اللہ، اور علماء تو پوچھ لینا، جس بندے دا دل مسجد چ لگیا رہے، اٹکیا رہے، او قیامت دے دن اللہ پاک دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مسجد اللہ پاک ہر بندے نو آن دی توفیق بھی نہیں دیندے۔ کی خیال ہے؟ کو مالک تے مزدور لنگ رہ سن مسجد دے دروازے اگوں، پنجابی سمجھ آندی ہے؟ تے وہ مزدور اپنے مالک نو کہن لگے جی سر جی اجازت ہوئے تے میں ذرا 5 منٹ دی حاضری نہ لو آیا ہاں مسجد۔ بس وہ مسجد آیا تو یہ تو پھر اپنا اپنا مقدر ہے نا کہ کوئی جتیاں تک آندا ہے، جتیاں چکن لئی مسجد۔ نمازی نہیں کدی جتی چکدا ہوندا، تے جڑا جتی چکدا ہے وہ نمازی نہیں ہوندا۔ بس انہیں آ کے بابے فرید وانگو اپنی تار تے کال ملائی نا رب نال، کہ جی میں بابا فرید اپنے آپ نو راتاں نو کہندے سن کہ اٹھ فرید ستیا تے چاڑو دے، وہ اس مسجد دی گل نہیں سی کر دے، وہ دل دی گل کر دے سن کہ تو ستا تیرا رب جاگدا، تیری ڈاڈے نال پریت۔ اس ڈاڈے نال جو پریت لائی، کال ملائی، تو باہروں مالک آواز دے کے کہنے لگے باہر کیوں نہیں ہوندا؟ انہیں کہا جی آن نہیں دیندہ۔ انہیں کہا تیرے تو سوا تے اندر کوئی ہے کوئی نہیں، اندر کون نہیں آن دیندہ تینوں اندروں باہر؟ انہیں کہا جی جڑا باہروں تینوں نہیں نا اندر آن دیندہ، وہ مینوں اندروں باہر نہیں جان دیندہ۔ تے اللہ پاک جزائے خیر عطا فرمائے ساڑھے اس بزرگ مرحوم نو کہ جنہاں نے ایک عرصہ اس پینڈ سے گزارے ہے اور مسجد نال اینا لگاؤ، قیامت دے دن جس جس جگہ تے انہوں نے سجدہ کیتا ہوئے گا، قیامت دے دن اے جگہ انہوں دی گواہی دے گی کہ مولا میں گواہ ہاں کہ اس بندے نے تینوں سجدہ کیتا سے۔ سبحان اللہ۔ اور ساڈا ایمان اور عقیدہ ہے کہ مرن تو بعد، فوت ہون تو بعد کسے نو ایصال ثواب کرو تے وہ پہنچتا ہے۔ تو اڈا بھی عقیدہ ہے؟ بولو۔ یہ کسے مولوی نے کر بہ کے نہیں بنایا، یہ قرآن نے دسیا ہے، حضور دے فرمان نے دسیا ہے کہ مرن والے نو جدوں اتھوں بندہ ڈاک بھیجدا ہے نا، فرق یہ ہوندا ہے کہ دنیا دی ڈاک بندے لے کے جاندے تے قبر والی ڈاک نو فرشتے لے کے جاندے۔ سبحان اللہ۔ وہ گفٹ پیک کر کے فرشتے، درود وکھرا گفٹ پیک، قرآن دی تلاوت دا وکھرا گفٹ پیک، تے
اج میرے سونے دے نا دی محفل ہے تے دا وکرا گفٹ پیک ہوئے گا تے فرشتے جلسے تو بعد محفل تو بعد وہ گفٹ پیک کر کے لے کے جان گے تے چھوٹی چھوٹی پوٹلیاں چ نہ لے جا کے سامنے رکھ دیں انہاں روحاں دے تے جویں اسی زمین تے دانا سٹ دئیے تے پرندے اپنے اپنے حصے دے دانے آ کے چک دے فرشتے آندے نے بھئی یا تیرے فلاں نے انہاں درود بھیجے ہے انہاں قرآن پڑھ کے بھیجے ہے تے آج جس پنڈ چ تو مسیتے نمازاں پڑھدا رہیا نا اتھے کملی والے دے نام دیاں محفلاں لوکی سجا کے بیٹھے سن تے آ او دا ثواب لے کے آئے ہیں تے یقیناً انہاں دی روح خوش ہوئے گی اور روحاں خوش ہو کے کہندیاں نے یا اللہ تیرا شکر ہے کہ سانو پچھلے اجے بھولے نہیں انہوں نے سانو یاد رکھے اللہ پاک نمبر صاحب دی بخشش فرمائے کہہ چھڑو آمین آمین تو بڑا تو ڈر لگتا ہے اچھی کہو آمین کسے دن نا مولانا انہاں دا چاکا لاؤ اس آمین تو بھی ڈر کے نہ آکھیا کرو اللہ پاک نمبردار صاحب دی بخشش فرمائے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے انہاں دی اولاد نو اپنے باپ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے اور اج دی اس محفل دا ایک ایک لمحے دا ثواب اللہ پاک نمبردار صاحب دی روح تک پہنچائے تے دوسری گل دوستو اے وے کہ حضور اکرم جنی محبت ہے انہاں اچھی بولو بلند آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم میں دعا کرنا مولا جڑے ایتھے بیٹھ کے درود پڑھ رہے نے میرے سمیت جلدی جلدی مولا ساڑی زندگی چو لمحہ لے کے آ کہ اسی تیرے محبوب دے روزے تے حاضر ہو کے بھی درود پڑھی ہون تے کہہ چھڑو آمین تے ہون جے سبحان اللہ رب دی رضا لئی کہو تے میں اگلی گل کرنا اس سبحان اللہ دا ثواب پہنچنا ہے نمبردار صاحب دی روح تک انشاءاللہ تے انہوں نکی جی نہ سمجھیا جے سبحان اللہ نو بھئی کھرین جی سبحان اللہ ایک واری بندہ جدو زمین تے بیٹھ کے کہندہ ہے نا بولو بولو آسمان تے زمین دا جنہ بھی سینٹر ہے خلا ہے اللہ پاک انہوں ثواب نال بھر دیندے نے او دے کول کیڑا کو گھٹ ہے جنی واری کوئی کہی جائے گا انہاں ثواب دیتی جائے گا نہ انہیں کسے کو منگنا ہے نہ وہ کسے دا محتاج ہے دنیا وہ دی محتاج ہے دوستو جیڑا بندہ اپنے گھر مصلا بچھا لے اتے بیٹھ جائے تسبیح ہاتھ وچ پھڑ لوے تے اپنی کال روحانی تار ملا لوے گنبد خضرا نال اور اے عقیدہ رکھ کے کہ میں جڑا ہن درود پڑھاں گا اے میرا درود فرشتے ڈاک لے کے میرے نبی دی بارگاہ چ پیش کرنگے جا کے جڑا گھر بہ کے مصلے تے درود پڑھدا ہے تے اللہ دی قسم ہے اللہ پاک اس بندے نو اونچا کر دیندا بے شک زمیندار لوگوں ماشاءاللہ تسی کدی پیڑی وان لگے نا اکرم رائی تے نصیبو لال دی جگہ تے کدی اپنے ملازم نو کہے کہ یار آج نا ٹریکٹر چلانا ہے تے ذرا درود شریف پڑھنا ہے بس سہاگا پھر سمجھ دے ہو سہاگا بول چھڑو میں تو تواڈی لینگویج گل کر رہا ہوں سہاگا جلے پھیرنا ہے نا نصیبو لال نہیں تیری ٹریکٹر دی ٹیپ تے تیری زبان تے ٹریکٹر دی ٹیپ تے کیوں تیری زبان تے میرے نبی دی ذات لئی درود ہوئے کدی فجر دی نماز مولانا پیچھے پڑھ کے جا نا اپنے پیلی دے بنے آتے کھڑو تو پھر نہیں تو روزانہ جو شکوہ کرنا میں ڈی اے پی بھی پانا میں یوریا بھی پانا پتہ نہیں چاڑ کاٹا ہے کدی اپنے زمین دے بنے تے کھڑو کے نا سویرے سویرے درود پڑھ میرے نبی دی ذات اپنی فصل نو تکدا جا تے درود پڑھدا جا
تے پھر نہ رب تینوں برکت والا رزق دے تے ساڈے نال گل کر لے. تیری اولاد نہیں آکھے لگدی درود پڑھ، تو کسے پرابلم وچ درود پڑھ. جیڑا اپنے گھر بہ کے درود پڑھے اللہ دی قسم او اونچا ہے، تے او کنا اونچا ہوئے گا کہ جیڑا ایتھوں درود پڑھنا شروع کرے تے درود شریف پڑھدا پہنچ جائے جدہ ایئرپورٹ تے. اللہ سب نو لے جائے اتھے. اچھی کہو آمین. تے جدے او بندہ درود شریف پڑھدا پہنچ جائے مکے، مکیوں ذرا پاک صاف ہو کے نا میل شیل لا کے کعبے دا طواف کر کے جویں تیرا کپڑا میلا ہو جائے تے واشنگ مشین چ سٹنا ہے نا، او دے چکراں نال تیرے کپڑے دا میل لے جاندا ہے. ایویں جدو بندہ 7 چکر لاؤندا ہے تے اللہ پاک اس بندے دے گناہاں نو معاف کر کے میل کچیل لا کے فریش کر کے صاف کر کے ہن رب آندا ہے ہن تو اس قابل ہویا جا کے میرے سونے نو منہ دکھا. تے پھر تو جا میرے نبی دے شہر وچ تے جے سبحان اللہ اچھی کہیں تے تھے ایک گل کہنا بلند آواز نال کہو یار. جیڑا معصوم بچے بے شک چپ رہو، گناہگار بندے بولو اچھی کہو یار. او دی پاکی دا اعلان کرو گے تے محفل تو بعد اللہ سانو گناہاں تو پاک کر دے گا انشاءاللہ. تے مسجد نبی چنٹر ہو کے بندہ درود شریف پڑھدا پہنچ جائے میرے نبی دے روزے تے، اکھاں دے سامنے ہوئے روزہ رسول. اور روزہ رسول مدینے سے بندہ جدو پہنچتا ہے نا، یہ اپنا عشق ہے کہ کوئی جتیاں سمیت ٹردا ہے تے جے قاسم نانوتوی مدینے پہنچ جائے تے پھر وہ جتیاں لا لیندا ہے، وہ جتیاں لا کے ٹردا ہے. تے پھر گنبد خضرا تے بھی کوئی 10 دن رہندا ہے، کوئی 15 دن رہندا ہے، کوئی 20 دن رہندا ہے. اور میں صدقے جاؤں شیخ العرب والعجم حضرت مولانا سید حسین احمد مدنی رحمت اللہ علیہ دی قسمت تو کہ جن نے 17 سال تک نبی دے روزے تے بیٹھ کے درود پڑھے. جیڑا 10 دن بہ کے نبی دا روزہ تک کے درود پڑھے، حضور نے فرمایا او دے تے میری شفاعت واجب ہے، انہوں میں بازو تو پکڑ کے قیامت دے دن جنت چ لے کے جاؤں. جیڑا صرف روزے نو تک کے درود پڑھے او دے تے حضور دی شفاعت واجب، تے جیڑے روزے نو تک کے درود پڑھ دے انہاں نو تے شفاعت ملے گی. تے بلال وال بھی تے ویکھنا جیڑا رخ مصطفیٰ نو تک کے درود پڑھ دے. جیڑے صحابہ حضور نو تک کے درود پڑھ دے سن انہاں تے رب دی جنت واجب ہو گئی. جے جاگ کے سبحان اللہ کہو کوئی لیٹ سیٹ ادھر بھی مار کوئی بندے نظر آن یار. لوکاں نو نیندراں آن لگ پئیاں نے. توجہ ہے بولو. اوے جیڑے روزے نو تک کے درود پڑھن او قسمت والے، جنہاں نے رخ مصطفیٰ نو تک کے درود پڑھے او قسمت والا ہے. تے وہ ابو بکر کڈی قسمت والا ہوئے گا جنہیں چوڑی چ لٹا کے نبی نو پھر درود پڑھیا ہوئے. گل سمجھ آئی؟ میں دعا کرنا یا اللہ سانو سارے نو درود شریف پڑھ دے موت دے دے. کہہ چھڑو آمین. نعرہ تکبیر، نعرہ ختم نبوت، شان مصطفیٰ، رحمت مصطفیٰ، عفت مصطفیٰ، مصطفیٰ کے ہم سفر ابو بکر، مصطفیٰ کے ہم سفر ابو بکر. آؤ میں تصورات دی دنیا دے اندر تانوں اس شہر وچ لے کے چلا جنوں مکہ مکرمہ کہندے نے. تے آ میں تینوں مکے تو اس گھر وچ لے کے چلا جتھے امی آمنہ بیٹھیاں نے. تے امی آمنہ نے اپنے گھر دا دروازہ بند کر لیا تے کنڈی لا کے اپنی کال ملا لئی اللہ نال.
تے کال ملا کے جڑی او گل کہندیاں نے آ میں اونا دی گل دا مفہوم اینا الفاظ وچ بیان کر دیا میرا تصور امی دامن پھیلا کے کہندیاں نے کہ رحمت دا ہے دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ مولا بخشے مینو تے بن جاوے کم میرا جے جاگو تے سبحان اللہ کہو تے اور اگلا شعر بول چھڑو ذرا اچھی آواز نال میں کہنا امی دامن پھیلا کے کہندیاں نے کہ رحمت دا ہمی پا خدایا باغ سکا کر ہریا بوٹایا سے امید میری دا مولا کر دے میوے بھریا اے میرے مولا میں اپنے شکم دے اندر اپنے شوہر دی امانت نو لے کے بیٹھیا مولا اجے میرا لال میرے شکم پاک دے اندر میں پتھر تے قدم رکھا پتھراں دیاں نوکاں میرے پیراں نو نہیں چب دیاں بلکہ گلاب دا پھول بن کے پتھر بھی میرے قدماں نو چمن لگ جاندے نے اے میرے مولا میں کمرے وچ قدم رکھا کمرے وچوں خوشبو آندیاں نے میں صحرا وچ قدم رکھا صحرا وچوں خوشبو آندیاں نے اے میرے مولا میں رات نو سوواں تے مینوں خواب وچ نبیاں دیاں زیارتاں نصیب ہوندیاں نے مولا میں رات نو لیٹا اے آسمان دا چن مینوں سلامیاں دیندا نظر آندا ہے میں رات نو بستر تے لیٹنیا آسمان دے ستارے جھک کے مینوں سلام کر دینے مولا میں رات نو لیٹا حوا آسیہ مریم آ کے مینوں کہہ دیا نے نی آمنہ مبارک ہوئے آخری نبی دی ماں بن گئی ہے اللہ کہہ دینے آمنہ پھر تو کید کہنا چاہنی ہے اللہ میں تیرے دربار دے اندر دامن پھیلا کہ توجہ میرے وال میں کہنیا کہ مولا اے جڑی امانت میرے پیٹی چے اینو ذرا دنیا وچ بھیجنا مولا اینو انجدا بنا دے اپنے تصور وچ ماں گلاں پیا کر دی ہے تے رب دی مشیت نے آکھے آمنا تو اپنے ذوق دے مطابق پیا منگنی ہے تے میں اللہ اپنی شان دے مطابق تینو عطا کرانگا اے جڑا تیرا لال تیرے شکم دے اندر ہے اینو ذرا دنیا وچ قدم رکھ لین دے کجیاں والے دے جڑے دے امتی ہونگے بیٹھے اپنے گھراں وچ ہونگے تے نعرہ اعلانگے کہ حب احمد ازلی ہی سے سینے میں ہے میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے جنہاں نو سمجھ آ رہی ہے اچھی بولو جنہاں نو نہیں آ رہی ذرا وہ بھی بولو دونوں قسم دے مندے ہیں نا حب احمد ازلی ہی سے سینے میں ہے
میں یہاں ہوں، میرا دل مدینے میں ہے، اور بے سہارا نہ سمجھے زمانہ ہمیں، ہم غریبوں کا آقا مدینے میں ہے۔ جے سبحان اللہ ذرا اچھی کمیں تے میں تینوں اپنا عقیدہ دسام، اور بلند آواز نال، ہے تیرے جنت میں ہے بھی ایسی خوشبو نہیں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے، اور کیا مقدر ہے صدیق و فاروق کا، جن کا گھر رحمتوں کے خزینے میں ہے۔ آمنہ اینو ذرا دنیا وچ قدم رکھ لین دے، ایدہ ذرا میلاد ہو لین دے، ایدی ذرا ولادت ہو لین دے، جے سارے جاگو تے آؤ میں تو انو ذرا 0 میٹر شیر سنانا وام، اچھی بولو ذرا، لنگر شنگر تے ہوئے گا نا، تے پھر ڈر کا دا جے، پھر ڈر میں نے تے پانے پہ ہو، پھر ڈر کا دا جے، پھر کھلی سبحان اللہ کھو، جاگ دے ہو، آمنہ اینو قدم رکھ لین دے، دنیا آکھے گی کہ رہی دو جگ دے وچ قائم، رسالت کملی والے دی، بول چھڑو زور لاؤ تھوڑا جا، رہی دو جگ دے وچ قائم، رسالت کملی والے دی، خدا دی اطاعت ہی اطاعت ہے کملی والے دی، کوئی وضحا یاسین آکھے، کوئی صادق امین آکھے، کوئی وضحا یاسین آکھے، کوئی صادق امین آکھے، دلاں وچ ہے گھر کر دی چاہت کملی والے دی، اور کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون، کٹن راتا مسلے تے کھلوتے پیر سج جاون، عبادت نو بھی ہے چمکا گئی عبادت کملی والے دی۔ توجہ میرے معزز سامعین، اللہ کہندے نے آمنہ ذرا اینو دنیا وچ آ لین دے، تے ذرا او کیسا منظر ہوئے گا جدو میرے سونے دی ولادت ہوئی ہے، تے میرے سونے نے دنیا وچ قدم رکھیا، اور قدم رکھیا جدو دنیا دے اندر، تے امی آمنہ میرے نبی نو تک ہے، اماں سعدیہ تک ہے، حضرت سویبہ دیکھے، سردار عبدالمطلب دیکھے، تے کائنات دا ایک ایک ذرہ پکار اٹھیا کہ زندگی آ گئی، رونق آ گئی، بزم عالم میں کیف و سرور آ گیا، اور آمنہ کا مقدر کے آغوش میں دونوں عالم کی آنکھوں کا نور آ گیا۔ تھکے تے نہیں؟ مولا یہ جڑی امی آمنہ دی گودش جس نبی دا ملاد ہویا ہے، انہوں کی بنا کے بھیجے ہے؟ قرآن کہنا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ،
اینو میں رحمت بنایا ہے. جاگ دے ہو ماں باپ دا سایہ اولاد تے رحمت ہے کہ نہیں؟ بولو. ماں دا سایہ اولاد تے رحمت، باپ دا سایہ اولاد تے رحمت، بنیک بیوی گھر وچ رحمت، اولاد دا مل جانا رحمت، اچھا مکان اللہ دی رحمت، اچھی گڈی اللہ دی رحمت، لے چل دی چاندنی اللہ دی رحمت، سورج دی تابانی اللہ دی رحمت. لیکن میرے دوستو دنیا دی کسے رحمت نو بھی دیکھ لے گا، کسے رحمت وال دیکھیں گا اور رحمت تیرے تو جدا ہو جائے گی. باپ بھی جدو دنیا تو بندہ جاندہ ہے، باپ دنیا تو جاوے اولاد نال نہیں جاندی، باپ جاوے اولاد نال نہیں. اولاد اس سفر تے روانہ ہووے تے ماں باپ نال نہیں جاندے. میاں جدو بندہ قبر وچ پہنچ گیا پھر ماں دی سرحمت دا انہوں کوئی فائدہ نہیں، پھر باپ دا سایہ دنیا وچ ہووے انہوں قبر وچ اس رحمت دا کوئی فائدہ نہیں. چاند دی چاندنی دا قبر والے نو کوئی فائدہ نہیں، سورج دی روشنی دا قبر دے اندر قبر والے نو کوئی فائدہ نہیں. پر اے میرا نبی اج دی رحمت ہے کہ جدو تو قبر وچ جائے گا تے اللہ نے تیرے کولوں فرشتیاں دے ذریعے اے نہیں پوچھنا کہ دس تیرا باپ کون ہے، اے نہیں پوچھنا دس تیرا خاندان کیڑا ہے، اے نہیں پوچھنا دس تیری برادری کیڑی ہے. پہلے جڑے تین رف سوال نے دس تیرا رب کون ہے، او دے تو بعد ہوئی سوال ہے دس تیرا نبی کون ہے، دس تیرا رسول کون ہے، دس کلمہ کیدا پڑھیا ہے. تے جڑا ہوندا ہے نا عشق والا او تے قبر وچ جدو پہنچدا ہے، جڑا ہوندا ہے میرے نبی دا غلام او پاویں غازی علم الدین دی شکل وچ ہووے، او پاویں ممتاز قادری دی شکل وچ ہووے، او پاویں حضرت لاہوری دی شکل وچ ہووے، نبی دا غلام جدو قبر وچ پیر رکھدا ہے اللہ دی قسم اللہ قبر دی مٹی نو جنت دی خوشبو وچ بدل دیندا ہے. ہتے دنیا پکار اٹھ دی ہے کہ قبر وچ فرق پہ جانا اے خاصاں دا تے آمادہ ہے، کفن میلا بھی نہیں ہونا محمد دے غلام دا، کفن میلا بھی نہیں ہونا محمد دے غلام دا. جنہ لئی سونا فرماوے اینو چھوڑو اے میرا اے، اونا لئی بوا کھل جانا اے جنت دے مقام دا. جڑا ہوندا ہے نبی دا غلام او دے کولوں پوچھیا جاندا ہے دس تیرا نبی کون ہے. ایک گل کراں سنو گے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی قبر چ فرشتے آئے آگے کہنے لگے عمر دس تیرا رب کون ہے. اگو حضرت عمر کہنے لگے تسی دسو کا تہاڈا رب کون ہے. فرشتے کہنے لگے عمر دس تیرا نبی کون ہے. حضرت عمر فرمان لگے تسی دسو کا تہاڈا نبی کون ہے. وہ تینے سوال پوچھ لے تے فرشتے ایک دوسرے وال ویکھ کے کہنے لگے اگے تے ہر قبر چ حساب لین جائیدا ہے، اے عمر دی قبر ہے تے حساب لین آیا کہ عمر نو حساب دین آیا. توجہ ہے. جیڑا بندہ کہہ چھڑے میرا اوہی نبی ہے کہ جنوں بغیر تکیا جدے نا دیا میں محفلہ سجاندہ سا، میرا اوہی نبی ہے جنوں تکیا بغیر میں اعلان کردہ سا کہ تو سونا ہاں تیرا نام بھی سونا. پیا دل دی
تار ہلاوے تے عاشق دے لب جفیاں پاون جدو نام زبان تے آوے اللہ پاک سانو سارے آنو مدینے لے جا اچھی آواز نال تے جا کے نبی دا روزہ تک تے روزہ تکن تو بعد میرے نبی دا ہر عاشق ہوئی کہندا ہے کہ اللہ جی دا روزہ ایڈا سونا ہے اور روزے والا آپ کنا سونا ہوئے گا تے نالے روزے نو تکدا ہے تے کہندا ہے کہ تو سونا ہاں تیرا گنبد سونا تے سونا شہر مدینہ اجے نہیں تک اکھیاں رجیاں اجے نہیں ٹھرے آسینہ یا اللہ سانو سارے آنو مدینے بلا لے آکھو یار اور بلند آواز نال اللہ سب نو مدینے لے جائے ڈردے کیوں جی آمین آکھو میں انج دعا کرنا کہ ایک بار ہے بلا مولا سرکار دے بوہے تے جڑا جنی چھتی جانا چاہتا ہے انہاں اچھی سبحان اللہ کھے بلند آواز نال فرشتے سبحان اللہ دا ثواب لے کے جان نمبردار صاحب تک تے اونا دی روح توڑے سب نالوں خوش ہوئے گی اللہ میرے آن تو بعد بھی اونا نے میں نو یاد رکھے آئے ہے ایک مار ہے بلا مولا سرکار دے بوہے تے پھر جان نکل جاوے اے سرکار دے بوہے تے سوال اللہ ذرا ہور اچھی تے اگلا شیر اچھی بولو ذرا اللہ نے فرمایا عملانو ضائع کر دے سا کوئی اچھی نہ دم مارے میرے یار دے بوہے تے جی اگلا شیر سنن تو پہلے او بندے سبحان اللہ کہو جڑے اللہ دے ولیاں نو من دے ہو بابا فرید اللہ دا سچا ولی آنکھو بے شک حضرت علی حجویری بھی اللہ دا سچا ولی بابا بلے شاہ بھی اللہ دا سچا ولی تے حضرت سلطان باہو کہہ چھڑو حضرت سلطان باہو نہیں مان دے کوئی شیر شور بھی سن لو گے حضرت باہو دا سن لو گے کسی بزرگ دی بیعت کی تیجے کہ کوئی نہیں چلو تو انہوں کو بزرگ نہیں لبے آج تک کسی اللہ والے دی بیعت کرو کرنی چاہیے دی بزنس مین دی نہ بیعت کرو اللہ والے دی بیعت کرو جے پیر پڑے اوے پیر نہ جاوے تے اس پیر دا کی پھڑنا
تے جس مرشد کول اے رشد نہیں تے اس مرشد دا کی کرنا آؤ جی آصف صاحب تے جس ہادی کول او ہدایت نہیں تے اس ہادی دا کی پڑھنا اگلا مصرع سمجھن تو پہلا ذرا او بندے سبحان اللہ کہو جڑے نبی دی آل نو من دے جے بلند آواز نال حضرت سلطان باہو رحمت اللہ علیہ نے جدو کرب و بلا دے میدان دے اندر نواسہ رسول دی ہمت جرت بہادری دلیری شجاعت استقامت نو دیکھے آئے کہ پترانو ذبح کرا کے بھی حسین پیچھے نہیں ہٹیا اگے قدم بڑھایا ہے تے حضرت باہو تصورہ دج پکار اٹھے کہ جے سر دیتے ہیں اللہ راضی ہوئے باہو تے پھر موت کو لو کی ڈرنا قاری آصف صاحب تشریف لے آؤ میں گل نو سمیٹ لا جدو قبر چس بندہ سوال دا جواب دے چھڑے گا نا علماء تو پوچھ لینا کیوں رشیدی صاحب حدیث سے چینج ہی آندا ہے نا کہ اللہ دے فرشتے پھر بندے نو پتہ ہے کی کہندے نے سو جا کی کر صرف سو جا نہیں نم کا نومت العروسا انج سو جا جی میں پہلی رات دی دلہن سوندی ہن تے سبحان اللہ کہہ چھڑو انج سو جا جی میں پہلی رات دی ڈردے کیوں جے بول چھڑو جی میں پہلی یہ حدیث دے الفاظ نے نم کا نومت العروسا انج سو جا جی میں پہلی رات دی دلہن سوندی کی مطلب جی میں اس رات دلہن نو نہ سس آواز مار سکتی نہ کوئی سورا جگا سکتا نہ او دا باپ جگا سکتا ہے فرشتے آندے نے سو جا ہن تینوں بھی قیامت تک اللہ تو سوا کوئی نہیں جگا سکے گا ہزارہ سال بندہ قبر چ رہے گا تے پھر جدو قبر چ اٹھے گا تے بندہ ویکھے گا اللہ اے تے او زمین نہیں جیدے تے میں رہندا سا میں آلو بھی بیجدا سا مکئی بھی بیجدا سا تے تانبے دی بن گئی اور سورج تو بڑے دور سی ساڈے تو مولا اینا نیڑے اللہ کہنے گے بس تینوں پتہ نہیں اج دنیا دا دن نہیں اج حشر دا دن ہے تے پھر سارے آکھن گے کہ پوچھیں گے سبھی کہ سرکار کہاں ہے اور سرکار پکاریں گے کہ گناہگار کہاں ہے اور ڈھونڈیں گے فرشتے ہاتھوں میں جنت کے ٹکٹ لے کر کہ تاجدار ختم نبوت کے وفادار کہاں ہے اللہ دی قسم قیامت دے دل بھی نبی تے نبیاں دیا امتاں تے میرے نبی دی امت آمنہ دے لال نو تلاش کرے گی تے میاں قیامت دے دل ماں والی رحمت کم نہیں آئے گی باپ والی رحمت کم نہیں آئے گی مرشد والی رحمت کم نہیں آئے گی اللہ دی قسمیں اے جڑا میرا نبی امی آمنہ دی گود دے اندر رحمت بن کے آیا ہے
اس دن اللہ دا غصہ بھی ہار جائے گا تے رب دی رحمت جیت جائے گی. تسی چاہندے ہو کہ قیامت دے دن حضور سانو باہ تو پھڑ کے جنت وچ لے جان؟ بولو یار، چاہندے ہو؟ پکی گل ہے. تے جی اے دے لئی کوئی قربانی دینی پوے تو پھر دے چھڈو گے؟ پیسے نہیں دو گے قربانی؟ جدو مولوی کو قربانی دا نام لوے تو پھر بندے سر سٹ دینے بکھرے کی منگنا ہے انہیں. دو گے قربانی؟ میں دعا کرنا یا اللہ جیڑی میں قربانی منگن لگے ہاں ایک ہی بندہ اٹھے تے جیڑا اٹھ جائے اج ہی رات مولا خواب وچ انہوں حضور دا دیدار عطا فرما دے. یا اللہ قیامت دے دن میرا نبی انہوں بازوں تو پھڑ کے آکھے آجا تو تے میرا ہے، آجا آجا تو میرا ہے، آ میرے کول بے. دنیا چ بڑی تو پیپسی تے بڑی کوک تے بڑی سیون اپ پی پی کے آئے، آ میں تینوں نبی کوثر پلاواں تے جنت دے بھانڈے چ میرا نبی کوثر پا کے دوے تے آکھے لے پھڑ تے پی، نالے مینوں تک تے نالے کوثر پی. دو گے قربانی؟ پکی گل ہے. لے تواڈے چوں ایک بندہ اٹھے نمبردار صاحب دی روح دی ایصال ثواب لئی، جڑا یہ وعدہ کرے آج مسجد چ کھڑو کے کہ آج تو بعد میں اپنے چہرے تے حضور دی سنت سجاواں گا. او واہ جی واہ، او واہ جی واہ، اٹھو یار اٹھو اٹھو، ساڈی بخشش ہو گئی. بھائی بیٹے نا اللہ جزاک اللہ جزاک اللہ جزاک. دوستوں کو مولوی سی محبت مصطفیٰ. میں جو سنیا بزرگوں کو آصف صاحب کوئی مولوی تقریرہ کردا سی تے قیامت والے دن اللہ دے سامنے وہ پیش ہوئے گا نا، اللہ کہے گا چل پرے لے جا، کوئی تیری تقریر ساڈی بارگاہ چ قبول نہیں. وہ بندہ کہے گا مولا میں تے 40 سال سارے گردیاں نال زور لا کے کام کردا رہا، اللہ کہے گا کچھ بھی قبول نہیں پر تینوں بخش دینے ہیں کسے دے صدقے. وہ بندہ کہے گا مولا کدے صدقے؟ اللہ کہے گا تیری تقریر سن کے، تیرا بیان سن کے، تیرا واز سن کے ایک بندے دی اکھ وچ آنسو آیا سی، اس آنسو دے صدقے میں تینوں بھی بخش دینا. تے بھائی میرے لیے تو اکاؤنٹ کھول گیا تے نمبردار صاحب لئی بھی اکاؤنٹ کھول گیا. جدوں تک انہاں دے چہرے تے داڑھی رہے گی اور یہ دنیا چ رہن گے میرے نبی دی سنت دا نور تے قیامت تک رہے گا نا، اور نمبردار صاحب دی روح نو دا ثواب پہنچدا رہے گا. دو ہو گئے، کسی ہور دا بھی جی کردا. اٹھ میری جان اٹھ، پھر اٹھ اٹھو یار اٹھو. او واہ جی کی نا پائی دا سعید بھائی، اللہ تھوڑی زندگی برکت عطا فرمائے. تواڈی تے ہے وے اس تو وڈی کتھے گل جانی جے. 4 ہو گئے، 5 تن نو ماندے ہو کہ کوئی نہیں؟ لے ایک بندہ اٹھے پھر تھوڑی جان چھڑ دینا. ایک بندہ ہور اٹھے، او اٹھے جڑا روز مناندا ہے، جڑا روز مناندا ہے. وہ جتے کوئی کسی نو آکھے نا یار فلاں بندے نے تینوں گال کڈی تیری تو من کے ہاتھ چ پھڑا دیتی، اس لیے سانو بڑا غصہ آندا ہے تے جس لیے اسی جا کے آپ نائی نو آنے یار مون چھڑ. ایک بندہ اٹھے، بس ایک بندہ ہور اٹھے. ہمت فرماؤ اس گوشت چوں کوئی ہمت کر لو. نہیں نہیں اینو تو 10 سال بعد آنی ہے، اینو 10 سال بعد آنی. لے اٹھ پیا. اللہ تیری زندگی کی نا پائی دا لطیف بھائی، اللہ تیرے تے اپنے لطف تے مہربانی والا معاملہ فرمائے. دو بابے فرید شیر سنا دے بس جو نہ آندے بلے شاہ دی گل کرے کرو، بابا فرید تک کپڑ جاندے جے. بابا بلے شاہ نہیں مانتے جی کہ بابا بلے شاہ تک کریا کرو، پاک پتن تے ساڈا ہے. چلو پھر تسی کدی یاد کیتا تو پھر انشاءاللہ بابا فرید بھی تمہیں سنا دیاں گے. اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے. اللہ پاک نمبردار صاحب دی روح نے دا ثواب پہنچائے، بلکہ اس پنڈ دے جننے بھی لوگ فوت ہو گئے اللہ سب دے ارواح مقدسہ تک حسب مراتبے دا ثواب آئی دی محفل دا پہنچا دے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. آپ حضرات کے ایمان کو جلا بخش رہے تھے. ہمارے دیپال پور سے تشریف لائے ہوئے مہمان حضرت مولانا تاج محمود ریحان صاحب، بس ہمارے 2 مہمان بھائی آصف کے بعد رہ گئے ہیں، اور ابھی تو ٹائم بھی 10 بجے ہیں. کافی لمبی رات پڑی ہوئی، ابھی جاگ رہے ہیں ماشاءاللہ. ہاتھ کھڑا کرے جو ماشاءاللہ سونے کا ارادہ کر رہے ہیں ماشاءاللہ. ذرا اللہ کا نام بلند کیجئے. نعرہ تکبیر،
نعرہ رسالت. ادھر سے آواز آتی نہ ادھر سے آتی نہ ادھر سے. نعرہ تکبیر, نعرہ رسالت. شاعر کہتا ہے کہ دلاں چ عشق احمد دا خزانہ ہونا چاہیدا. دلاں چ عشق احمد دا خزانہ ہونا چاہیدا. لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا. جنہاں نو سمجھ آندی او بولن, جنہاں نہیں آندی نہ بولن. حضرت کی تقریر کے دوران حاجی یاسر صاحب تشریف لائے, میں ان کو خوش آمدید کہتا ہوں. حضرت آپ تشریف لائیں, سٹیج پہ تشریف لائیں, ہم نے آپ کو جانے نہیں دینا. آپ جتنا لیٹ آئے ہیں اتنا ہی لیٹ جائیں گے. ماشاءاللہ تشریف لے آئیں, آ جائے ماشاءاللہ. حضرت کی نوازش ماشاءاللہ تشریف لے کے آئے. شاعر کہتا ہے دلاں چ عشق احمد دا خزانہ ہونا چاہیدا. لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا. دلاں چ عشق احمد دا خزانہ ہونا چاہیدا. لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا. جدوں وقت نزا ہووے, جدوں وقت نزا ہووے, مدینے دی فضا ہووے. جدوں وقت نزا ہووے, مدینے دی فضا ہووے. اکھیں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا. وفا ابو بکر دی سائم زمانہ ویکھ کے کہندا کہ انج دے یار لئی انج دا یارانہ ہونا چاہیدا. اور وہ دیکھنے والا سب سے جدا دیکھ رہا ہے. وہ دیکھنے والا سب سے جدا دیکھ رہا ہے. ارے خدا تو محمد کی ادا دیکھ رہا ہے. وہ دیکھنے والا سب سے جدا دیکھ رہا ہے. خدا تو محمد کی ادا دیکھ رہا ہے. گناہگار کی نظریں ہیں آقا پہ سائم, پر آقا کے چہرے کو خدا دیکھ رہا ہے. آقا کے چہرے کو خدا دیکھ رہا ہے. اور شاعر کہتا ہے کرم بن کے سونا جے آیا نہ ہوندا. کون کون مانتا ہے نبی کے کرم کو؟ سب مانتے ہیں نا ماشاءاللہ. کرم بن کے سونا جے آیا نہ ہوندا, غریباں دا دل مسکرایا نہ ہوندا. کرم بن کے سونا جے آیا نہ ہوندا. یہ ٹیک والے حضرات ذرا میں متوجہ ہوں ان سے. کرم بن کے سونا جے آیا نہ ہوندا, غریباں دا دل مسکرایا نہ ہوندا. سانو گناہاں دی دھپ ساڑ دیندی, او جے سر تے محمد دا سایہ نہ ہوندا.